گھر دے وچ فاقہ کنے دن ہو گئے چولہا نہ جلیا جب نبی پاک صلی اللہ علیہ وسلم دی بارگاہ وچ کچھ بکریاں تحفے دے طور تے کوئی بندہ لے کے آیا کچھ بکری ایک بندہ تحفے دے طور تے لے کے آیا کیوں کہ میرے نبی صدقہ قبول نہیں کرتے ہدیہ قبول کرتے اور میرے نبی نے فرمایا میری حالت میں صدقہ حرام کیوں دی وجہ کی کیونکہ میرے نبی نے فرمایا صدقہ ہتھاں دی میل ہے تے انہاں نوں تے رب نے ہر ناپاکی تو پاک فرما چھڑے نہ ناپاکی انہاں دے لاگے جاندی ہے نہ اے ناپاکی دے لاگے جاندے نے اس واسطے سیدہ نبی نے صدقہ حرام کر چھڑے ہدیہ آیا تحفہ آیا کچھ بکری تے گھر دے وچ کنے دن ہو گئے چولہا نہیں جلیا مولا علی سرکار آئے سیدہ جی حکم ہوئے آپ نے فرمایا کہ کنے دن ہو گئے گھر چولہا نہیں جلیا جاؤ ہاں امام الانبیاء دی بارگاہ اتوں تے کدی کوئی خالی نہیں نہ آیا تے تسی اوتھے جاؤ حضور کہو کہ کچھ عطا کر اللہ اکبر مولا علی سرکار نے حکم دے دیتا سیدہ نے قبول کیتا چادر لے تر پئیاں حضور دی بارگاہ گل تے اگے میں کرنی سیدہ زہرا پاک تر پئیاں حضور دی بارگاہ اے او بارگاہ جتوں کدی کوئی خالی نہیں آیا میری گل راہ وچ روکی جائے گی لیکن میں رسول برکت واسطے گل کر جا مدینہ منورہ دی گلی حاتم تائی دا پوتا ہے سینہ چوڑا کر کے بٹن کھلے ہو جے گرے باندھے مدینہ منورہ دی گلیاں دے وچ بڑا آ بڑا کر کے تردا پیا ادھر ایک سید زادہ نگاہ نیویاں کر کے مدینے دی گلیاں دے وچ نیویاں نظراں لے کے چلدا پیا حاتم تائی دا پوتا کہندا کی گل ہے بڑی نیوی پائی کہندا کی گل بڑی نیوی پائی نہ کہ اسی جس گھرانے نال اللہ گھر آکھنے نا اوتے حکم ہے کہ نظراں نیویاں کرنیاں نظراں نیویاں بھی ہون تے خبراں عرشاں دیاں دیندے سانو حکم ہے کہ نظراں نیویاں کر کے شگل زادے نے پوچھا تو بڑا کر کے ترنا پیا کہندا میں حاتم تائی دا پوتا ہاں میرے دادے دی سخاوت اتنی مشہور ہے کہ میرے دادے دی حویلی دے 10 دروازے اگر کوئی پہلے چمن کے دوجے چ ہوندا میرا دادا اون دیش جڑا دوجے چمن کے تیجے چ ہوندا میرا دادا پھر دی دیش تیجے چمن کے چوتھے چمن میرا دادا دیش ہوندا چوتھے چمن کے پنجویں چمن کے چھویں چ ستویں چمن کے اٹھویں نویں 10ویں چ ہوندا میرا دادا پھر بھی دیش ہوندا ایڈا سخی سی سید بولیا آپ نے فرمایا اوئے تینوں اپنے دادے دی سخاوت تے بڑا مارے آ میں تینوں دسا میرا نانا کڈا سخی ہے میرے نانے دے بوئے تو جڑا ایک واری منگ لے دوجی واری منگن دی لوڑ ہی نہیں اوتے جڑا جاوے بار بار منگن دی لوڑ پیندی جڑا ایتھے آوے ایک واری منگ لے دوجی واری لوڑ ہے نہیں پیندی تے سیدہ زہرا پاک جی اللہ اکبر کبیرہ سیدہ زہرا پاک جل پیاں چلدیاں امام الانبیاء دی بارگاہ وچ پہنچیاں جا کے عرض کردیاں نے یا رسول اللہ تواڈے تے سلام ہوے میں تواڈی بیٹی فاطمہ آئی ہاں میرے نبی نے ویکھیا سیدہ زہرا پاک ول کھڑے ہو کے میرے نبی نے پیشانی تے بوسہ دتا میرے نبی نے فرمایا فاطمہ کیویں آئی ہے عرض کیتی یا رسول اللہ کنے دن ہو گئے نے گھر دے وچ فقر و فاقے دا عالم ہے اج مولا علی علیہ السلام دا حکم ملیا ہے تے میں جلدی تواڈی بارگاہ وچ آ گئی ہاں سونا کرم فرماؤ میں آئی ہاں خالی چولی لے کے اس بوئے تو کبھی کوئی خالی نہیں گیا میں بھی آج کچھ لہن آئی ہاں میرے نبی نے فرمایا فاطمہ ہونے ایک بندہ آیا ہے ہدیے دے طور تے 4 بکریاں دے گیا ہے یہ آنکھیں تے میں تینوں بکریاں عطا فرما دینا یہ آنکھیں تے میں تینوں بکریاں دے دینا وا اج کیتی سونا ساڈے گھر دے وچ فقر و فاقہ دا عالم ہے میں مولا علی دے کہن تے آئی ہاں حضور کچھ نہ کچھ عطا فرما دیو میرے نبی نے فرمایا فاطمہ ایک پاسے 4 بکریاں نے ایک پاسے ہونے میرے کو جبریل آیا ہے وہ مینوں اللہ دے ناماں والے 5 وظیفے دس کے گیا ہے اگر چاہے تے بکریاں لے چاہے تے وظیفے لے
حضرت جبرائیل السلام میرے کو اللہ پاک دے نامہ والے پانچ وظیفے لے کے آئے نہیں. اگر تیری مرضی ہو گئی 4 بکریاں لے لے, اور اگر تیری مرضی کہ وظیفے لے تو پھر وظیفہ لے لے. جی وظیفہ لویں تو بکریاں نہیں, جی بکریاں لویں تو وظیفہ نہیں. جی بکریاں لویں تو وظیفہ نہیں, جی وظیفہ لویں تو بکریاں. سیدہ نے ایک باری پیچھے جاتی ماری گھر وچ فقر و فاقے دا عالم, ایک باری اپنے دل وچ سوچ دیاں نے میں سخی دی بیٹی ہاں, سخی دی بیوی ہاں, سخیاں دی ماں میں دنیا دے مالوں کی کرنا. عرض کر دیا نے سونے جڑے وظیفے تانوں حضرت جبرائیل السلام بیان کر کے گئے نے, سونا میری بھی چولی چ پا دیو, بکریاں نہیں لینیاں, اللہ دے نام والے وظیفے, اللہ دے نام والے وظیفے لینے نے. میرے نبی نے فرمایا فاطمہ پھر یاد رکھی, انہیں جبرائیل السلام وظیفے دس کے گئے نے, یا اول الاولین پہلا وظیفہ یا اول الاولین یا آخر الاخرین. تے فرمایا فاطمہ تے کیا وظیفہ ہے, یا ذل قوت المتین. فرمایا فاطمہ چوتھا وظیفہ ہے, یا ارحم المساکین. فرمایا فاطمہ پنجواں وظیفہ ہے, وَيَا أَرْحَمَ الرَّاحِمِينَ. فرمایا فاطمہ پاویں 5 وظیفے لے لے تے پاویں 4 بکریاں لے لے, یا اول الاولین یا آخر الاخرین یا ذل قوت المتین یا ارحم المساکین و یا ارحم الراحمین. سبحان اللہ. یہ 5 وظیفے جڑا پڑھے گا نا انشاءاللہ آپ دے رزق سے کدی گھاٹا نہیں آئے گا. یاد رکھو جانتے ہو تو میں دوبارہ ریپیٹ کر دیں, یا اول الاولین, پڑھ لو ایک بار سارے دوست انشاءاللہ سارے نو آ جائے گا, یا اول الاولین یا آخر الاخرین یا ذل قوت المتین یا ارحم المساکین و یا ارحم الراحمین. اچھا یہ 5 وظیفے سیدہ زہرا پاک لے رکے چل بیٹھ کے سیدہ زہرا پاک گئی اپنے گھر والے. مولا علی السلام نے دیکھا سیدہ زہرا پاک کر رہی ہیں, خوش ہوئے. اوتھے جڑا بھی جاندا خالی نہیں آندا تے کچھ لے کے آئیاں ہون. اللہ اکبر کبیرہ. مولا علی سرکار فرماتے نے فاطمہ کی لے کے آئے ہو. سیدہ زہرا پاک نے فرمایا علی